ربنا ظلمنا، سورۃ اعراف آیت نمبر 23، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اس پریشانی دی عالم دے اندر ہن دیکھو ذرا، سب تو پہلا نبی کون ہے؟ بولو کون ہے؟ آدم علیہ السلام نے نا۔ تے آدم علیہ السلام نے پہلے نبی ہون دے ناتے سانو توئی دا پیغام دے چھوڑیا ہے کہ اگر تواڈے تے کوئی پریشانی آئے تے پھر کنوں پکارنا ہے؟ اللہ ذوالجلال کو پکارنا ہے۔ اگر تینوں پریشانی آئے تے وظیفہ کریا کر، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ابو الانبیاء نبیاں دے باپ نے حضرت آدم علیہ السلام پوری قوم نو پیغام دے دیتا ہے۔ سامعین محترم، اللہ ذوالجلال دی زمین دے اوپر سب نالوں بڑا گناہ، اللہ ذوالجلال دی اس زمین دے اوپر سب نالوں بڑا ظلم، اللہ ذوالجلال دی اس زمین دے اوپر سب نالوں بڑی نا انصافی، او اللہ ذوالجلال دے نال شرک۔ جس طرح اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا، ان الشرک لظلم عظیم، اور اے شرک اس قدر خطرناک گناہ ہے، کوئی شخص اس گناہ نو کردیاں ہویا مر جائے تو اس انسان نو قیامت والے دن کسی صورت بھی معافی نہیں ملے گی۔ جس طرح اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، اور جڑا مشرک بندہ ہے اللہ ذوالجلال دے ہاں انتہائی ناپاک، پلید اور خبیث ہے۔ جس طرح اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا، انما المشرکون نجس، مشرک پلید ناپاک ہے۔ اور اگر کوئی شخص کلمہ پڑھ کے بھی شرک کرے تو ایسے پلید انسان دے دیگر اعمال بھی اللہ ذوالجلال برباد فرما دیں۔ جس طرح قرآن دے اندر اللہ پاک نے اس بات کا اعلان فرمایا، وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور اسی طرح شرک کرنے والا شخص یہ اوپر اللہ ذوالجلال اس قدر ناراض نے کہ اللہ ذوالجلال نے یہ اوپر ہمیشہ ہمیش جنت نو حرام قرار دے چھوڑے۔ انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، جڑا اللہ ذوالجلال دے نال شرک کردا ہے اللہ ذوالجلال نے وہ اوپر جنت نو ہمیشہ ہمیش حرام قرار دے چھوڑے۔ تو میرے بھائی، میرے برادر، آئیے اج سمجھنا اور دیکھنا یہ کہ شرک ہے کی ہے۔ بڑے بڑے اپنے آپ
دانا عقل مند سمجھنے والے ممبر و محراب دے اوپر کھڑے ہو کر کے اس بات دا اعلان کرتے ہیں کہ نبی دا کوئی امتی جڑا مشرک نہیں ہو سکتا۔ تو انشاءاللہ الرحمن یہ فکرہ روز روشن دی طرح آج میں عیا کر کے جاواں گا کہ نبی دا امتی مشرک کیوں نہیں ہو سکتا۔ قرآن و حدیث دی اندر شرک دی اس قدر مذمت ہے کہ سانو اس بات نو اچھی طرح معلوم کرنا چاہیے کہ شرک کس چیز نو آندے نے، مشرک دی علامت کی ہے، کیویں پتہ چلے گا کہ فلاں شرک فلاں انسان شرک دے مرض دی اندر مبتلا ہے۔ تو اس حوالے دے نال قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے تو یہ بات روز روشن دی طرح واضح ہو جائے گی کہ اللہ ذوالجلال اپنی ذات، صفات، اختیارات اور حقوق دے اعتبار دی اندر وحدہ لا شریک ہے، اور جڑا شخص کسی دوسرے نو اللہ دی ذات، صفات، اختیارات یا حقوق دے اندر شامل کردا ہے یا شریک کردا ہے تو ایسا شخص مشرک شرک دے اندر مبتلا ہے۔ مثال دے طور دے اوپر حضرت عزیر حضرت مسیح نو اللہ ذوالجلال دا بیٹا قرار دینا یا فرشتیاں نو اللہ ذوالجلال دیاں بیٹیاں قرار دینا، اینو آکھیا جاندا ہے شرک فی الذات۔ اور اسی طرح اللہ ذوالجلال دی صفات دے اندر ایک صفت رزاق بھی ہے، یعنی اللہ ساڈا رازق ہے، سانو رزق عطا کرنے والا ہے اللہ ذوالجلال ہے۔ تو اگر کوئی بندہ کہندا ہے مثال دے طور دے اوپر میں تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، یہ مطلب ہے اے اللہ ذوالجلال دی صفات دے اندر شرک ہے۔ اسی اللہ ذوالجلال نو رازق ماننے ہاں، ساڈا رازق کون ہے؟ ساڈا رازق اللہ ذوالجلال ہے۔ تو میرے بھائی میرے برادر، اسی طرح اختیارات اندر اور حقوق دے اندر شرک اے وے کہ اللہ ذوالجلال تو علاوہ کسی نو مشکل کشا سمجھنا، حاجت روا سمجھنا، اور کڑے وقت دے اندر، مشکل وقت دے اندر، پریشانی دے اندر، مصیبت دے اندر، تنگی دے اندر اللہ ذوالجلال تو علاوہ کسی دوسرے دے کولو مدد منگنی، گویا کہ اے اللہ ذوالجلال دے اختیارات دے اندر اور اللہ ذوالجلال دے حقوق دے اندر شرک ہے۔ تو دعا فرمانا اللہ ذوالجلال سانو سبنا نو ہر قسم دے شرک تو محفوظ فرمائے۔ تو میرے بھائی میرے برادر، موجودہ حالات دے اندر شرک جڑا ہے مسلمانہ دی اکثریت اس شرک دے اندر مبتلا ہے۔ مثال دے طور دے اوپر فقیرانو، لیرانو، تصویرانو اور کالے رنگ دے اے دھاگے، کالے رنگ دے دھاگے یا اے کڑے اپنے بازواں دے اندر، اپنیاں کلائیاں دے اندر، اپنیاں گردناں دے اندر، اپنے پیراں دے اندر ڈالنا، یہ بھی اللہ ذوالجلال دے نال شرک ہے۔ اور اللہ ذوالجلال دی حقوق دے اندر یہ ڈاکہ ڈالنا ہے کہ اگر کوئی بندہ اللہ ذوالجلال دے اختیارات دے اندر شرک کرتا ہے تو ایسا بندہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ یہ دھاگا جڑا ہے اپنی کلائی دے اندر اس کر کے ڈالیا جاتا ہے کہ یہ سانو مصیبت تو بچائے گا۔ اے جڑی خوشی مینوں میسر آئی ہے اس دھاگے اور کڑے دی وجہ تو آئی ہے، انہاں کڑیاں نو یہ سمجھنا کہ میرے واسطے باعث فخر ہے، مصیبت تو بچان والے نے اے کڑے چھلے، اے موندریاں، اے دھاگے،
یہ سانو بچان والے نے آفت تو اے مینو خوشی پہنچان والے کڑے چھلے دھاگے ہی نے. تو میرے بھائی میرے برادر اور انہاں لوگاں دا ممبر و محراب دے اوپر اس بات نو لوگاں تک پہنچانا کہ اگر میری امت دے وچوں نبی دی امت دے وچوں کوئی بندہ شرک کردا ہے انہوں مشرک تصور نہیں کیتا جائے گا، کیونکہ نبی دی امت دے اندر کوئی بھی انسان مشرک نہیں ہو سکتا. تو میرا تواڈے کول ایک سوال ہے کہ نبی دا امتی ہوئے کلمہ گو ہوئے اگر وہ چوری کردا ہے تو انہوں کی کہاں گے؟ وہ بولو کی کہاں گے؟ اگر نبی دا امتی ہے کلمہ پڑھنے والا ہے ڈکیتی کرتا ہے تو انہوں کی کہاں گے؟ وہ بولو کی کہاں گے؟ ڈاکو ہے. اگر کوئی نبی دا امتی کلمہ پڑھنے والا شراب پیندا ہے تے اسی انہوں کی آکھاں گے؟ شرابی ہے. اگر کوئی نبی دا امتی حرام کھان والا ہے رشوت لین والا ہے سود خور ہے انہوں اسی کی کہاں گے؟ اے حرام خور ہے. تو میرے بھائی میرے برادر نبی دا امتی ہے کلمہ پڑھنے والا ہے کلمہ گو ہے اگر وہ زنا کرے گا انہوں کی آکھاں گے؟ یہ زانی ہے. تو اسی طرح میرے بھائی یہ بات سمجھ لینا کہ اگر نبی تا امتی ہوئے کلمہ گو ہوئے اللہ نال شرک کرنے والا ہوئے انہوں کی آکھاں گے؟ یہ مشرک ہے. یہ کیویں ہو سکتا ہے؟ نبی تا امتی چور بھی ہوئے ڈاکو بھی ہوئے لٹیرا بھی ہوئے زانی بھی ہوئے شرابی بھی ہوئے بدکار بھی ہوئے تو یہ کہہ دیتا جائے استغفر اللہ نعوذ باللہ معاذ اللہ جنوں مرضی سجدہ کر جدے کولو مرضی منگ جدے سامنے ہتھیلیاں پھیلا جھولیاں پھیلا التجاواں کر اولاد منگ رازق اپنے رازق اللہ تو علاوہ کسی ہور نو منگ نظر و نیاز دیگاں چڑھاوے رب تو علاوہ کسی ہور دے در تے جا کے چڑھاوے تے آکھے جناب پھر بھی نبی دا امتی مشرک ہے نہیں. اللہ تو قرآن اس بات دا اعلان کر رہا ہے. آؤ ذرا نوٹ کر دے جانا اللہ دا قرآن اعلان کر رہا وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. سورۃ الاحقاف اور آیت نمبر 5 گھراں دے اندر ترجمے والا قرآن اٹھا کے دیکھے آج قرآن دا ترجمہ سننا وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ. اس تو وڈا کوئی گمراہ ہو سکتا؟ کون کہہ رہا ہے؟ اللہ ذو جلال دا قرآن اعلان کر رہا مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ جیڑا رب تو علاوہ کسی ہور نو پکاردا ہے حاجت روا مشکل کشاندہ ہے تے قرآن اعلان کر رہا ہے ادھے تو وڈا گمراہ کوئی دوجا ہو سکتا نہیں ہو سکتا. فرمایا اے انہوں پکار رہا ہے جڑا قیامت تک اے دی سن نہیں سکتا وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ. اے دی پکار تو وہ بندہ غافل ہے جنہوں اے پکار رہا ہے. آکھیا جاندہ ہے نا کہ اے جڑے قبراں دے اندر لیٹے نے انہوں پکارو تے یہ سن دے نے. حالانکہ قرآن اعلان کر رہا ہے ایک قیامت تلک انہاں دی پکار سن سکدے نہیں اور نہ ہی انہاں دی دعا انہاں دی پکار نو قبول کر سکدے نے. یہ تے غافل اس چیز تو جو انہاں نو پکاریا جا رہا ہے. تو میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر دے جانا دو اصولی باتاں سمجھ دے جانا شرک دے حوالے دے نال اور شرک تو بچن واسطے اور شرک دے اوپر لگے لوگانو شرک تو بچان واسطے اے دو اصولی باتاں سمجھنیاں ضروری نے. ایک شرک تو بچن واسطے اور دوسرے نمبر دے اوپر جڑے لوگ شرک دے اندر مبتلا نے انہاں نو شرک تو بچانے واسطے دو باتاں انتہائی ضروری نے اور قابل غور قابل توجہ نے. ذرا یہ دوویں باتاں سمجھتے جانا انشاءاللہ الرحمن. جس بندے نو یہ دو باتاں سمجھ آ گئیاں
شرک تو بچے گا بھی تے جڑا شرک دے اندر مبتلا ہوئے انہوں دے تو بچائے گا بھی۔ نمبر ایک پہلی بات، پہلا اصول قابل غور بات نوٹ کر دے جانا، اگر رب تو علاوہ کوئی حاجت روا ہوندا، اگر رب تو علاوہ کوئی مشکل کشا ہوندا تے رب ذوالجلال دی قسم امام الانبیاء حاجت روا ہوندے، امام الانبیاء مشکل کشا ہوندے، کیونکہ پوری امت دا اتفاق ہے ساری دنیا نالوں اعلیٰ، ساری دنیا نالوں اولا اگر کسی دا مقام ہے تے محمد الرسول اللہ دا مقام ہے صلی اللہ علیہ السلام۔ ہر بندے دا اتفاق ہے، ہر فرد دا اتفاق ہے، کلمہ گو دا اتفاق ہے کہ اگر پوری کائنات نالو اعلیٰ، ہر نبی نالو اعلیٰ، ہر ولی نالو اعلیٰ اگر کسی دا مقام ہے ساڑھے آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دا مقام ہے، تے جے امام الانبیاء مشکل کشا نہیں، حاجت روا نہیں، تے پھر نبی دا امتی مشکل کشا کیویں ہو سکتا ہے؟ تو دوسری بات ذرا نوٹ کر دے جانا، اگر اللہ تو علاوہ کوئی مشکل کشا ہوندا، اگر اللہ تو علاوہ کوئی حاجت روا ہوندا، نوٹ کر دے جانا جے دے اوپر خود مشکلاں آن وہ مشکل کشا۔ پہلی بات یہ کہ اگر کسی نے مشکل کشا حاجت روا ہونا ہوندا تے کون ہوندا؟ ساڈا آخری نبی ہوندا۔ دوسری بات جے دے اوپر خود مشکل آئے وہ مشکل کشا نہیں ہوندا، جنوں خود پریشانی آئے وہ مشکل کشا نہیں ہوندا۔ آؤ ذرا غور کر دے جانا، بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک قرآن دا مطالعہ کریے، حضرت آدم علیہ السلام تو لے کے آخری نبی تک تمام انبیاء رسل دی ساری زندگی جناب علام و مصائب دے اندر گزری ہے، اپنی حاجت روائی تے مشکل کشائی واسطے رو رو کے اینا اللہ ذوالجلال پکارے ہیں، اور مخلوق نو بھی یہی پیغام دیتا ہے لوگو حاجت روا بھی اللہ اور مشکل کشا بھی اللہ۔ آؤ ذرا سمجھ دے جانا، حضرت آدم علیہ السلام نے پریشانی تے بے بسی دی انتہا کہ جس وقت اینا درخت دے جناب گندم دا دانا کھا لیا تے قرآن اعلان کر رہا وَتَافِقَ يَخْفِضَانِ وَتَافِقَ يَخْسِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ۔ اللہ ذوالجلال نے دوواں میاں بیوی دا لباس اتار دیتا ہے تے دوویں برہنہ ہو چکے ہیں تے پریشانی بے بسی دی انتہا کہ اپنیاں شرم گاوان درخت پتیاں دے نال چھپارن تے قرآن اس بات دا اعلان کر رہے ہیں پریشانی دے عالم دے اندر اعتراف کر دیا ہویا اور ندامت دی انتہا ہو جاتی ہے تے عرشاں والے خدا نو مشکل کشا والے نو پکار دینے ربنا ظلمنا، سورۃ اعراف آیت نمبر 23، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اس پریشانی دی عالم دے اندر ہن دیکھو ذرا سب تو پہلا نبی کون ہے؟ بولو کون ہے؟ آدم علیہ السلام نے نا، تے آدم علیہ السلام نے پہلے نبی ہون دے ناتے سانو توئی دا پیغام دے چھوڑے ہے کہ اگر تواڈے تے کوئی پریشانی آئے تے پھر کنوں پکارنا ہے؟ اللہ ذوالجلال پکارنا ہے۔ اگر تینوں پریشانی آئے تے وظیفہ کریا کر ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ
الخاسرین۔ ابو الانبیاء نبیاں دے باپ نے حضرت آدم علیہ السلام پوری قوم نو پیغام دے دیتا ہے، نوح انسان نو پیغام دے چھوڑیا، جے پریشانی آ جائے تے رب نو پکارنا، جے مشکل آ جائے تے رب نو پکارنا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، جے نہیں سمجھ آئی دوجے نبی دا تذکرہ سوندا چلا جا۔ حضرت نوح علیہ السلام نے نبی آدم تو بعد 10 صدیاں تو بعد آئے نے، کنیاں صدیاں تو بعد 10 صدیاں تو بعد آئے نے نبی نوح علیہ السلام، اور پہلے رسول نے دنیا دے اوپر حضرت نوح علیہ السلام تے 10 صدیاں تو بعد نبی نوح علیہ السلام آنے والے۔ اگر اسی غور کریے تے مشکل کشا انہاں نو ہونا چاہیے، کیونکہ پہلے رسول نے دیکھیے تے مشکل کشا انہاں نو ہونا چاہیے، حاجت روا انہاں نو ہونا چاہیے، تے ڈوبیاں تارن والا بھی انہاں نو ہونا چاہیے، کیونکہ اس وقت ہر چیز ڈوب گئی سوائے جڑا نبی نوح دی کشتی تے سوار سی وہ بچے ہے، باقی ساری دنیا ملیا میٹ ہو گئی۔ تے پھر انہاں نو کہنا چاہیے نا کہ ڈوبیاں تارن والے نے، لیکن قرآن دا مطالعہ کریے تے قرآن آندا ہے نبی نوح بھی ڈوبی ہوئی تار سکدا نہیں تار سکدا۔ آؤ ذرا غور فرمانا، پریشانی آئی ہے، مصیبت آئی ہے، ویکھیا بیٹا بھی پانی دے اندر غرق ہو رہا ہے، ادھروں جناب پانی دا عذاب آندا ہے، تے بیوی جیڑی ہے یہ بھی پانی دے اندر غرق پئی ہوندی ہے، تے نبی نو بیٹے نو آندے نے یا بنیا ارکب معنا، بیٹا کشتی تے سوار ہو جا، اج ہوئی بچے گا جڑا کلمہ گو ہوئے گا، اج ہوئی بچے گا جڑا کشتی تے سوار ہوئے گا۔ تے بیٹا آندا ابا جی پہاڑ تے چڑھ جاواں گا، سآوی الی جبل یعصمنی من الماء۔ اج تک نہیں ویکھیا کہ پہاڑ پانی دے اندر غرق ہوئے ہون، سب نالوں زیادہ مضبوط وسیلہ پہاڑاں دا، اج تک کسی نے نہیں ویکھیا کہ پہاڑ پانی دے اندر غرق ہوندے ہون۔ تے ابا جی سآوی الی جبل، میں پہاڑ تے چڑھ جاواں گا تے پہاڑ مینوں بچا لے گا۔ تے نو نبی فرماتے نے بیٹا اج جناب ہوئی بچے گا، بسم اللہ مجرہا و مرساہا ان ربی لغفور رحیم۔ آؤ سواری تے سوار ہونے والے ہو، سفر کرنے والوں، نبی نوح دی دعا نو اپنا معمول بنا لو، جس وقت سواری تے سوار ہویا کرو تے پڑھیا کرو بسم اللہ مجرہا و مرساہا ان ربی لغفور رحیم۔ نبی نو کہن لگے بیٹا آج کشتی چلے گی تے رب دے حکم نال، جے آج کشتی رکے گی تے پھر بھی کہ دے حکم نال، رب نال۔ اے کشتی نے چلنا ہے جدوں رب دا حکم ہونا ہے، کشتی نے رکنا ہے جدوں رب دا حکم ہونا ہے۔ تو آؤ ذرا لوگوں غور کر دے جانا، نبی نوح دی بیوی ہوئے تے ادھر بیٹا ہوئے، پانی دے اندر غرق ہو رہا ہوئے، ادھر نالوں زیادہ عزیز رشتہ کیڑا ہے؟ ایک پاسے بیٹا ہے، ایک پاسے بیوی ہے، تے کہن لگے اللہ سونے آئے انہاں نو بچا لے۔ تے جدوں رب نال تکرار ہوئی نا، اللہ کہن لگے نبی نو خبردار، جے ہن تو اس چیز دا سوال کیتا جدا تینوں علم نہیں، تے نبی نو میں تیرے کولوں نبوت بھی واپس لے لواں گا۔ اللہ آؤ ذرا قرآن سننا،
اس بے بسی اور پریشانی دی عالم دی اندر نبی نوح علیہ السلام نے کی آکھیا رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ اللہ میں تیری پناہ دے اندر ہونا ہے اس چیز تو کہ میں تیرے کو ایسا سوال کیتا ہے جدا مینو علم نہیں، اللہ مینو معاف فرما دے اور میرے تے رحم فرما۔ اے نبی نو تے پریشانی آئی ہے تے کنو پکارے ہے اللہ۔ جے نہیں سمجھ آئی ایک اور نبی دا تذکرہ سنتا جا، حضرت ابراہیم علیہ السلام نے، بخاری دے اندر ہوندا ہے بادشاہ نے حاضر کر لیا، بلا لیا۔ ہن غور کرنا اے دے تو بڑی پریشانی کی ہو سکتی ہے کہ بیوی بادشاہ دے نال ایک علیحدہ کمرے دے اندر ہوئے، خاوند نو پتا ہوئے کہ بادشاہ دی نیت چنگی نہیں، تے نبی ابراہیم نے پھر دعا کہدے کولو منگی؟ جد الانبیاء نے نا، جد الانبیاء نے۔ تے مشکل دے وقت ادھر ویکھو حضرت سارہ رضی اللہ تعالی عنہ نے پوری قوم نو پیغام دے چھوڑیا ہے جے تسی کسے پریشانی دے اندر پھنس جاؤ نا، دعا رب کو کرنی ہے، 2 نفل نماز ادا کرنا۔ اے طریقہ مشکل کشائی حل کرنے دا۔ تو میرے بھائی میرے برادر، حضرت ابراہیم پیغمبر نے تے ادھروں جناب ہن اگ وچ جان واسطے تیار نے، تے ایمانداری نال دسنا کتنی بے بسی ہے، پریشانی دا عالم ہے کہ نبی ابراہیم اپنے آپ نو اگ دے اندر جان تو بچا نہیں سکتے۔ قوم نے سٹ دیتے اگ دے اندر، ادھروں فرشتہ ہوندا ہے تے فرشتہ آ کے آندا ہے اے ابراہیم جی حکم کرو، اے بستی جیڑی اینو الٹا دینا ہے، پہاڑاں دے درمیان پیس دینا ہے، ہواواں دا رخ ادھر نو، سیلاباں دا رخ ادھر نو، طوفاناں دا رخ ادھر نو۔ تے نبی ابراہیم نے جواب دیتا ہے پوری قوم نو، پوری امت نو، قیامت تک کے جواب رہے گا کہ حسبی اللہ، مینو کون کافی ہے۔ دیکھو ایڈی پریشانی ہوئے، پوری قوم ایک پاسے ہوئے تے نبی ابراہیم ایک پاسے ہون تے فرشتہ بھی مدد واسطے آئے تے کی کہن حسبی اللہ، مینو کون کافی ہے؟ اللہ ذوال جلال کافی ہے۔ جدوں فرشتے نو جواب دے چھوڑیا نا کہ اللہ مینو پتہ ہے ادھروں سیلاب آئے اگ بجھ سکتی ہے، ہوا آن طوفان آن اگ بجھ سکتی ہے، لیکن اللہ میں ڈائریکٹ تینوں وسیلہ بنا رہا ہے، اللہ ڈائریکٹ تیرے کو مدد مانگ رہا ہے، دیکھنا یہ چاہتا ہے کہ کس طرح تو جناب اس مصیبت تو مینوں بچانا ہے۔ تے اللہ فرماندے نے یا نارو کونی بردن وسلامن علی ابراہیم، اے آگ ٹھنڈی ہو جا ابراہیم دے ہوتے۔ آگ آندھی اللہ کس طرح دی ٹھنڈی ہو جا؟ فرمایا اس طرح دی ٹھنڈ نہ ہوئے کہ بہت ہی ٹھنڈ ہون تے بندے کہن کی لگ دی ہے، کی لگ دی ہے۔ کاری صاحب آندے نے، بابے آندے نے جی ٹھنڈ لگ دی ہے تے اگلے جمعے اے سی بند کر دیو، ایک چلدا ہے تے ہن ایک بند ہے تے جو ہو ٹھنڈ ہونی تے پھر دوویں ہی، یہ مطلب بھی جے ٹھنڈ بہتی ہو جائے پھر سانو کی دیندی ہے؟ نقصان دیندی ہے نا۔ تے اللہ ذو الجلال نے فرما دیتا ہے نبی ابراہیم علیہ السلام دے متعلق اگ نو حکم دیتا ہے یا نارو کونی بردًا وسلاما علی ابراہیم، ٹھنڈی ہو جا میرے نبی ابراہیم تے سلامتی والی بن جا، یعنی کہ اگ تو تے نقصان میرے نبی ابراہیم نو نہیں دینا کہ تے ٹھنڈی ہو کے بھی زیادہ ٹھنڈ بھی میرے نبی ابراہیم نو نقصان نہ پہنچا جائے۔ پتہ لگا
نبی ابراہیم نے بھی اس مشکل دے اندر کنوں پکارے ہے؟ اللہ ذو الجلال نو پکارے ہے۔ تو آؤ ذرا میں عرض کر رہے ہیں، حضرت لوط علیہ السلام نے ہن مشکل آئی ہے، آسمان تو جناب فرشتے آئے نے انسانی شکلاں دے اندر، نوجوان نے خوبصورت نے، تے قوم دے لوگ جناب آئے جنہاں نو برے گناہ کرن دی عادت ہے، کہن لگے لوط گل سن لے۔ حالانکہ حضرت لوط علیہ السلام نبی ابراہیم دے کی لگدے نے؟ بھتیجے نے۔ کی لگدے نے؟ بھتیجے نے۔ اور نبی لوط نو نبی ابراہیم دی زندگی دے اندر ہی نبوت مل گئی ہے۔ نبی لوط نو نبی ابراہیم دی زندگی دے اندر ہی نبوت مل چکی ہے، تے پھر بھی اتنے بے بس نے نا، پریشان نے، تے کی کہہ رہے ہیں ادھروں جناب ایک قوم دے نوجوان آندے نے، لوط اے جڑے تیرے کول چند خوبصورت نوجوان آئے نے انہاں نو ساڈے حوالے کر دے۔ نبی لوط کہن لگے میری قوم دے لوگو تسی انہاں نو نہیں جاندے، ایک کون نے، اے میرے مہمان نے، تے جڑے خاندانی لوگ ہوندے نے مہماناں دے نال سلوک برا کر دے نہیں کرتا۔ تے اے پھر بھی کہن لگے جڑے خاندانی لوگ ہوندے نے اللہ نے ایک طریقہ بنا دیتا ہے اپنے آپ کو تسکین پہچانے دا کہ شادی کرن انہاں لڑکیاں دے نال گناہ جڑا ہے بہت ہی کبیرہ سخت گناہ ہے۔ تے بے بسی دے عالم دے اندر کی کہن لگے لو ان لی بی قوتن او لو ان لی بی قوتن او آوی الا رکن شدید، اگر میرے کول قوت ہوندی، نبی لوط کہہ رہے ہیں اگر میرے کول کی ہوندی؟ قوت ہوندی، اگر میرے کول طاقت ہوندی، حکومت ہوندی، اقتدار ہوندا، اختیار ہوندا، حاجت روا ہوندا، مشکل کشا ہوندا، او آوی الی رکن شدید، یا میری بھی کوئی برادری ہوندی، قوم ہوندی، تے میں پھر انہاں دا مقابلہ کردا، تو پتہ چلیا حضرت لوط نے بھی اپنی بے بسی کدے سامنے پیش کی تھی؟ اللہ ذو الجلال دے سامنے پیش کر رہے ہیں اور اقرار کر رہے ہیں کہ میرے کول قوت نہیں، میرے کول کوئی اختیار نہیں۔ اور آؤ ذرا غور کر دے جانا، حضرت یعقوب علیہ السلام نے انہاں دا لقب اسرائیل ہے، اے جدو تذکرہ ہوندا ہے نا بنی اسرائیل دا، تے بنی اسرائیل تو مراد کون نے؟ حضرت یعقوب دی آل اولاد، حضرت یعقوب دی آل اولاد، آپ بھی نبی تے باپ بھی تے دادا بھی، نبیاں دی لڑی ہے نا۔ چلو جی یعقوب نبی نو مان لئیے کہ مشکل کشا حاجت روا ہے، ہونا تو یہی چاہیے تھا نا۔ دیکھو آپ بھی نبی ہے، باپ بھی نبی ہے اور دادا بھی نبی ہے۔ اے خاندان چشم و چراغ جڑا نبوت والا خاندان ہے، لیکن قرآن دا مطالعہ کریے تے پتہ چلتا ہے حضرت یعقوب علیہ السلام نے تے اے ہن بڑی بے بسی ہے، یوسف نبی دی جدائی ہے، بیٹے دی جدائی ہے، تے اکھاں دی بنائی چلی جاندی ہے، تے رب نو کی آندے نے انما اشکو بسی وحزنی اللہ، میں اپنی شکایت کنوں پیش کردا؟ اللہ۔ میں اپنا غم کدے سامنے بیان کر رہا ہے؟ اللہ ذو الجلال دے۔ اور نبی یعقوب نے نا تے مشکل کشائی اللہ ذو الجلال دے کولوں مانگ رہے نے، حاجت روا اللہ نو مان رہے نے۔ تو میرے بھائی میرے برادر ہن انہاں دا بیٹا آیا، کی نام ہے بیٹے دا؟ وہ بولو کی نام ہے؟ یوسف علیہ السلام۔ آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی تے اگے پردادا بھی نبیاں دی لڑی۔ دیکھو ذرا حضرت یوسف نے کدی کھو دے اندر، کدی مصر دے بازاراں دے اندر فروخت ہو رہے ہیں،
تے اے یوسف نبی نے کدی جیل دے اندر پریشانی دا عالم، کدی زلیخا ورگلان دیئے، اخیر ایک دن زلیخا کی کر دیئے دروازے بند کر لیں تے کی آن دیئے وے یوسف ہائی تالنگ میرے وال طاقت صحیح نا. ہن یوسف نبی نو پتہ چل جاندا ہے دروازے بند نے تے ہن اس پریشانی دے اندر بچان والا کون ہے؟ او بولو کون ہے؟ اللہ. تے نبی یوسف کی آندے نے قال معاذ اللہ، میں کیدی پناہ منگنا ہے؟ او بولو کیدی منگنا ہے؟ اللہ دی. دیکھو اتنیاں نبی نو پریشانیاں آئیاں، بلکہ نبی یوسف نو تے آکھیا جاندا ہے ادمیشاں والا نبی. تھوڑیاں ادمیشاں آئیاں، کدی خوہ دے اندر گرے پئے نے، کدی مصر دے بازاراں دے اندر فروخت ہو رہے نے، کدی جیلاں دے اندر ناجائز قید کاٹ رہے نے، تے کدی زلیخا دے فریباں دا مقابلہ کر رہے نے. تے پریشانیاں اینیاں آئیاں تے کی آندے نے قال معاذ اللہ. مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ اللہ. تو آؤ ذرا لوگوں میں عرض کر رہے ہیں حضرت یوسف علیہ السلام ادھی دنیا دا حسن اللہ نے کنوں دیتا ہے؟ تے دیکھ لو ادھی دنیا دے حسن والا نبی بھی مشکل کشا کنوں کہہ رہے ہیں، مدد کدے کولوں مانگ رہا ہے، حاجت روائی اپنی حاجت کدے سامنے پیش کر رہا ہے؟ اللہ دے سامنے کر رہا ہے. تے پھر غور کر اپنے کردار دی اوپر، پھر وہ کتنا بدبخت ہوئے گا جیڑا کہے گا کہ نبی دی امت وچ کوئی مشرک نہیں، نبی دی امت وچ کوئی مشرک نہیں ہوئے گا. کیسا بدبخت انسان ہے، اور پڑھیا لکھیا ہو کر کے دیندار ہو کر کے نبی دی امت نو گمراہ کر رہے ہیں. استغفر اللہ، نعوذ باللہ، معاذ اللہ. تو میرے بھائی میرے برادر، حضرت موسیٰ علیہ السلام نے تے موسیٰ نبی ہونا پریشانیاں دے اندر مبتلا نے. چاہیے تے یہ سی نا موسیٰ نبی دا اینا مقام ہے، سب تو پہلے دنیا دے اوپر باضابطہ طور تے جڑی آسمان تو کتاب نازل ہوئی کہدے تے ہوئی؟ بولو کہدے تے ہوئی؟ نبی موسیٰ تے ہوئی. تورات نازل ہوئی نبی موسیٰ تے، یعنی پہلی آسمانی کتاب باضابطہ حضرت موسیٰ نبی تے رسول تے نازل ہوئی. چاہیے تے سی نا چلو حاجت روائے ہوندے، مشکل کشائے ہوندے، کیونکہ باضابطہ طور تے انہاں دے کتاب نازل ہوئی. اور ایسے نبی نے جنہاں نال اللہ کی ہویا ہے؟ بولو بولو کی ہویا ہے؟ ہم کلام ہویا ہے، اللہ نے گفتگو کیتی ہے ڈائریکٹلی نبی موسیٰ دے نال. لیکن جناب نبی موسیٰ نے بے بسی دا عالم اے وے مدین دے خوہ دے اوپر کھڑے نے، مدین دے خوہ دے اوپر کھڑے نے، کنارے تے کھڑے نے. تے نبی موسیٰ ہن کی کہہ رہے نے؟ آؤ ذرا غور کر دے جانا. رب انی لما انزلت الی من خیر فقیر. اللہ جو کچھ تو آسمان تو میرے واسطے اتارے گا میں تیرا فقیر ہاں، میں تیرا. اے نبی موسیٰ جے رب دے فقیر نے تے پھر اسی کہدے فقیر ہاں؟ او بولو کہدے ہاں؟ انبیاء فقیر رب دے نے، اپنے آپ نو آندے نے کہ اسی فقیر ہاں رب دے. تے تو اج فقیراں کولو جاننا ہے، نہ ملنگاں کو جاننا ہے، نہ کڑیاں پان والے کو جاننا ہے، چھلے پان والے کو جاننا ہے، مندریاں پان والے کو جاننا ہے. اے بوجھے دے اندر مٹی پانا ہے، اپنی جیب دے اندر مٹی اگے رکھ کے نماز پڑھنا ہے، پتہ نہیں کی جناب تو رب دے نال شرک کرنا ہے. پھر بھی اعلان کرنا ہے کہ نبی دی امت دے اندر مشکل کوئی نہیں ہو سکتا. اس قبر دے اندر جا کر کے قبر نو پکی بنانا ہے، قبر دے اوپر جا کر کے سجدہ کرنا ہے، قبر تے جا کے چڑھاوا چڑھانا ہے، دیگ نظر و نیاز قبر تے جا کے دینا ہے، قبر تے جا کے جھاڑو چڑھانا ہے، قبر تے جا کے چادر چڑھانا ہے، اور قبر تے جا کے گلاب دیاں پتیاں چھڑکانا ہے، قبر تے جا کے ایک قبر نو غسل دینا ہے گلاب دے عرق دے نال، قبر تے جا کے تو اینو رضا کرنا ہے، قبر تے جا کے اینو خالق کرنا ہے، قبر تے جا کے اینو مالک کرنا ہے، قبر تے جا کے ایدے کول اولاد منگنا ہے، قبر تے جا کے ایدے سامنے اپنیاں چولیاں پھیلانا ہے، اپنیاں ہتھیلیاں پھیلانا ہے. پھر بھی آنا ہے کہ میری امت
उम्मत के अंदर जनाब नबी दी उम्मत के अंदर मुशरक कोई नहीं। नबी दी उम्मत के अंदर चोर नूं असीं चोर आखांगे, नबी दी उम्मत के अंदर डाकू नूं डाकू आखांगे, नबी दी उम्मत के अंदर जानी नूं जना करने वाले नूं जानी आखांगे, नबी दी उम्मत के अंदर रब्बे दुल जलाल दी कसम शराबी नूं असीं जनाब शराब पीण वाले नूं शराबी कवांगे, नबी दी उम्मत के अंदर हराम खाण वाले नूं रिश्वत खोर नूं सूद खाण वाले नूं असीं हराम खोर आखांगे। तो फिर जो मुशरक है उन्होंने असी मुशरक आखांगे। उन्हें फिर मुशरक क्यों ना कहिए? रब्बे दुल जलाल दी कसम ऊँट मेरे नबी नूं आके झुक के अपनी बात बतला रहे हैं। सियाबी की आंदा अल्लाह दे नबी जी जे ऊँट तुहानूं सजदा कर सकता फिर साडा ज्यादा हक बनता है। ये तो बेजान है, ये तो बेजान है, बेजुबान है। ते अल्लाह दे नबी जी असी ते जुबान वाले हाँ, अकल वाले हाँ, तुहाडे मुक्तदी हाँ, तुहाडे गुलाम हाँ, ते सानू हुक्म दिओ असी तुहानू सजदा करया करिए। मेरे नबी ने फरमाया सजदा रब दी जात तो इलावा किसी दूजे नू जायज़ नहीं। ते तू फिर भी उत्थे जाके सजदा करे तो फिर की आखे? हजरत मैनू ये दसो मैं पेशानी अपनी लगाई है, मैं झुके हैं, लेकिन मैं ये नहीं ना उथे पढ़िया सुबहान रब्बी। आंदा जी मैं ये नहीं पढ़िया अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह मां। आंदा सजदा मैं जरूर कीता, मैं रकू जरूर कीता, झुकिया जरूर हाँ, मैं पेशानी माथा कबर दे उत्ते जरूर लगाया, लेकिन सजदा तो वह सजदा होंदा ना जिहदे विच पढ़िया जाए सुबहान रब्बी या लाला अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह माअज़ल्लाह। ओए जे तू ये भी ना पढ़े सुबहान रब्बी या लाला, तेरा सजदे करने का मकसद ये वे कि तू ओहदे अगे झुक गया। अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह माअज़ल्लाह। वक़्त काफ़ी हो गया वरना मैं मज़ीद बात जनाब अर्ज करदा। तो मेरे भाई मेरे बरादर हजरत यूनुस नबी ने, कौन नबी ने? देखो एडी वड्डी परेशानी के अंदर मुबतला हो गए कि हुण जनाब मछली के पेड़ के अंदर चले गए, सालम ही सालम पूरे दे पूरे, इतनी बड़ी मछली ते अंदर जाके ना अंधेरा ही अंधेरा है। बोलो मछली के पेड़ के अंदर रोशनी नहीं। तो उथे भी हुण नबी नूं पता है, नबी यूनुस नूं पता है कि इस अंधेरिया के अंदर भी बचाने वाला एक है। वो कौन है? अल्लाह। तो पहले तो अपने आप को गुमान करते हैं कि नहीं मैं दुनिया तो चला गया, हुण मेरे अंदर सकत नहीं, जान नहीं, सांस नहीं, हिम्मत नहीं। तो जो थोड़ा जिहा अपने आप को हिम्मत देंदे ना इंज करके वेख्या नहीं नहीं मैं हिलिया, सांस मैनू आ रहा, तो की आंदे ने ला इलाहा इल्ला अन्ता सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह तेरे तो इलावा मैनू मछली के अंधेरिया चो निकालन वाला कोई नहीं। आ इमामुल अंबिया दी वारी आई। इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम होना तो यह चाहिए सी ना कि इमामुल अंबिया हाजत रवा होंदे, मुश्किल कशा होंदे, औलाद देने वाले होंदे, रिज़्क देने वाले होंदे, तेनू बीमार हो जाए तो शिफा देने वाले होंदे। लेकिन इमामुल अंबिया ने मक्कातुल मुकर्रमा दा वकू है, ऊँट की ओजरी मेरे नबी दे कमर के उपर रख दी गई, ए रस्सी नाल मेरे नबी दे गले नू दबोचिया जाता है। तो हजरत अबू बकर सिद्दीक दौड़े दौड़े आए तो की कहन लगे अतक़तुलूना रजुलन अय्यक़ूला रब्बी अल्लाह। क्या तुसी ऐसे बंदे नू कतल करना चाहते जे जिहड़ा आंदा मेरा रब अल्लाह? जे नहीं समझ आई तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ताइफ के अंदर लहू लुहान होए, अल्लाह के प्यारे पैगंबर की बेटी जख्मी हुई, मेरे नबी के दंदान मुबारक शहीद हुए, मेरे नबी के सहाबा कराम शहीद हुए, ओहद के अंदर 70 सहाबा कराम शहीद हुए, मेरे नबी के सहाबा कराम के ऊपर गर्म जनाब कोले गर्म रेत के ऊपर सहाबा नू लटाया जाता, ए कोले गर्म करके जिसम नू दागिया जाता। इतनियां परेशानियां, इतनियां मुसीबत, हत्ता कि मेरे नबी के 3 बेटे यके बाद दीगरे दुनिया तो चले गए।
ابراہیم بیٹے دی واری آئی دنیا تو جدا ہو رہے ہے تے میرے نبی علیہ السلام اکھاں تو آنسو جاری نے رحمت پڑے تے کسے صحابی نے کہہ دیتا اللہ دے نبی جی تسی بھی رو رہے جے تے میرے نبی نے فرمایا ہاں میرے صحابی اے رب دی رحمت ہی آنسو نے تے میں پھر بھی اے اللہ رو رہا ہاں لیکن پھر بھی میں جناب تیری رضا تے راضی اگر میرے نبی مشکل کشا حاجت روا ہوندے تے میرے نبی دا بیٹا دنیا تو نہ جاندہ میرے نبی نو پریشانیاں نہ ہوندیاں مصیبتاں نہ ہوندیاں آؤ ذرا غور فرمان دے جانا کہ قرآن اس بات دا اعلان کر رہا ہے اللہ فرمان دے نے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غافلون سب تو وڈا گمراہ وہ ہے جڑا مشرک ہے کون ہے قرآن اعلان کر رہا ہے سورت احقاف اٹھانا آیت نمبر 5 سپارہ 26واں گھراں دے اندر ترجمے والا قرآن اٹھا کے دیکھیا جے قرآن اعلان کر رہا ہے وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ سب تو وڈا گمراہ کون ہے جڑا مشرک ہے تو دعا فرمانا اللہ ذو الجلال سانو سبنا نو ہر قسم دے شرک تو محفوظ فرمائے اللہ پاک سانو سبنا نو ہر قسم دے شرک دیاں جیڑیاں اقسام نے اللہ پاک سانو سبنا نو او دے تو محفوظ فرمائے اور صرف اللہ پاک سانو اپنی ہی عبادت کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین